یعنی آپ دی وفات تو بعد 6 مہینے تک خاتون جلد سیدہ فاطمہ رضی اللہ عنہا زندہ رہیاں. آخر کار سیدہ فاطمہ رضی اللہ عنہا اپنے ابو جان دی وفات تو بعد 6 ماہ بعد سیدہ بھی دنیا تو کوچ کر گئیاں. ایک دن آنے والا زندگی دے آخری شام ہونے والی ہے. سیدہ فاطمہ نے حضرت حسن نے غسل کروایا, حضرت حسین نے غسل کروایا. اما فاطمہ شہزادیاں دے سر اندر تیل لا رہیاں نے, نالے اما فاطمہ کنگھی کر دیا پئیاں نے. سیدہ کہندی نے میرے شہزادے حسن تے حسین اج رج رج کے اپنی ماں فاطمہ دا چہرہ تک لو. او میرے شہزادیو اپنی اما دا چہرہ رج رج کے تک لو. شہزادیو میریاں تواڈیاں جدائیاں پہن والیاں دے. شہزادیو مینوں تے انج لگدا پیا ہے میں تانوں چھوڑ کے جہان تو جان والیاں. میریاں تواڈیاں جدائیاں پہن والیاں نے. رج رج کے اپنی ماں دے چہرے دی زیارت کر لو. کول شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ عنہ کھڑے نے تے فرما دے نے نی فاطمہ کنج دیاں گلاں پی کرنی ہے, کیوں شہزادیاں نو غم زدہ کر رہی ہے, کیوں شہزادیاں نو پریشان کر رہی ہے. اللہ اکبر کبیرہ. سیدہ بول کے کہندے علی جی ایک میں تنوں وصیت کرنا چاہنی ہاں, میری زندگی دا نہیں پتا کس موڑ تے شام ہو جائے. علی پیارے ہو مینوں تے انج لگدا پیا ہوے جویں موت والا وعدہ قریب قریب آ گیا ہے. علی جی میں تنوں وصیت کرنی آ, میں فاطمہ فوت ہو جاواں مینوں غسل بھی آپ دے آ جے, مینوں کفن بھی آپ بنایا جے, رات دی تاریکی اندر میرا جنازہ اٹھایا جے. شیر خدا جواب اندر کہندے نے فاطمہ کنج دیاں گلاں پئی کرنی ہے, زندگی موت دا مالک تے اللہ ہے. فاطمہ میں دن دے وقت تیرا جنازہ کیوں نہ اٹھاواں. اللہ دی قسم جو رمضان ماس اندر جمعہ پڑھنے والوں کیسا سما تے کیسی بہار لئی ملک برادران نے توجہ کریا جے سونے دے پانی دے نال لکھن دے قابل نے جملے. سیدہ فاطمہ کہندے نے علی جی جتن دی میں فاطمہ پیدا ہوئی ہاں ایس میرے وجود ہوتے یا تواڈی نظر پئی ہے یا تواڈے بچیاں دی نظر پئی ہے یا میرے بابا